الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأولياء ملته وعلماء حق أهل السنة أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن لقد كان لكم في رسول الله أسوة حسنة فقد قال الله تبارك وتعالى في مقام آخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه صلاة والسلام عليك يا سيدي يا سيدي يا سيدي يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا سيدي يا مدين قلوب المؤمنين نثار تیری چہل پہل پر ہزار عید ربیع الاول نثار تیری چہل پہل پر ہزار عید ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں اے محفل پاک رسول دیے جائے جشن منائے اُدھی خیر ہوئے اُن پاک نبی دی شادی دا جائے حال سجائے اُدھی خیر ہوئے اے سونی محفل وچ جائیں جائیں جو کچھ لائے اُدھی خیر ہوئے
میں مبارک باد گنا جڑا تر کے آئے اندی خیر ہوئے بلا لولا بھی کماری ہی کشفت دجا بھی جماری ہی حسنت جمی و خساری ہی سارے مل کے بڑو صلو علیہ وآلہ حمد و صلاۃ و بعد نہایت واجب الاحترام میرے دوستوں بزرگوں میرے کنے پہلے بہترین عالمانہ انداز دے اندر میرے برادر اکبر حضرت علامہ مولانا قاری محمد زبیر صاحب سونے انداز دے نال تواڈے اور میرے قلوب و اذہان کو روحانی رضا پہنچا دے منور فرمیندے پے ہیں اگر تواڈی ذات تھکی نہ ہوئے تو محبت نال آکھو جا سبحان اللہ عمران بھائی نے میں کو جبرن اتنا بھیجے ورنہ میرا ٹائم بستی مٹھو ہے میں اتھا پہنچنا تے گدا بھی نہ ٹائم پہلی دفعہ ہے تے میں انکار بھی نہ کر سکتا ہم کیونکہ جن اساں سڈن ہے تو وہ بھی انکار نہیں کریں دے ایں واسطے اگر تہاڈی محبت ہوئے ذوق ہوئے شوق ہوئے تو اچھی آواز نال داد دیندے آسو اللہ پاک تہاڈے ایک ایک لفظ دے ضرور بے شمار رحمتاں دا نزول فرمے سی میں عالم نہیں نہ خطیبا نہ ادیبا نہ میرے وچ کوئی علم والی چیز ہے میں طلباء دی جتنی انہاں دی طاقت ہوندی ہے بلکہ ہنے کنے بھی میں گھٹ طاقت رکھتا فقیر حقیر کم علم بندہ ہاں جڑے گالی کرے ساں لیکن حسن حضور دے محبت دیا کیونکہ اس شاہکا نے رسول فرمیدن جڑی جا دے اگ ہووے اتھاں کنے سیک ضرور ہوندے جتھاں کنے عاشق رسول ہون تے گل محمد مصطفیٰ دی ذات دی ہووے تے گل عاشق سن تے چپ نہیں کریندا ان دی زبان دے حال دے وچوں نکلدا ضرور ہے سبحان اللہ سبحان اللہ اے اللہ دی تسبیح ہے تے اللہ کریم دے تسبیح دے وچوں واتے چنی ہوئی تسبیح ہے اے تسبیح اللہ دی ذات کو ڈاڑھی پسند ہے تے علماء ہومن قرا حضرات ہومن سنا خان رسول ہومن تا انہاں نال داد ضرور دیتی کرو سبحان اللہ تورے آکھن دے نال اگلے مہمان دی کاری دی عالم دی سمجھو سنا خان رسول دی تھکاوٹ لہے ویندی ہے پہلی حدیث پاک میرے پاک نبی دے پیارے غلاموں علماء حق فرمیندن کہ اسلام دے رکن پانجن ایمان دا رکن ہکے توجہ ہوئے دا رکن ڈسو چا ایمان دا رکن او کیا ہے عشق مصطفیٰ نبی دی ذات دی محبت محبت کیڑی حد تک کیڑے مقام تک کیڑی جگہ تک انسان کو کرنی چاہیے پہلے اللہ دا قرآن ہے قل ان کان آباؤکم و بناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم رب سننے رشتے گن گن دے گن گن دے گن گن دے او گن گن دے رشتے دسن جڑے سادے تہاڈے میڈے زیادے قریب ہیں بھائی بھرا والدین اپنے عزیز و اقارب اے سب گنے کلوز رشتے ہیں نا زیادہ پیار بھی بندہ ہی نہیں نال کرے لے کریم رب نے اپنے پاک کلام دے اندر اعلان فرمائے اگر تو علی ذات نبی دی ذات نال پیار کرے تول اے رشتے گھٹن نبی دا رشتہ محبت پیار دا ناتا ودے ہن حدیث پاک پڑھوں لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ و الناس اجمعین میٹھے مصطفیٰ کریم دی ذات اعلان فرمیدن اگر تو علی ذات چاہن دیئے کہ میں مومن ہوں اول تک مومن نہیں بن سکدا جب تک اپنے بھنی بھراواں کنے اپنے والدین کنے اپنی اولاد کنے اپنے عزیز و اقارب کنے اپنے قرب و چواہر دے لوگاں دے رہن کنے سب کنے زیادہ گل مقدی چمکوں پورے جہان کنے
ज्यादा जेड़ा बंदा मैं मुहम्मद नाल प्यार ना करे सी मोमिन नहीं थी सकदा। मोहब्बत नाल आखो सुभान अल्लाह। भाई हदीसे पाक मेरे कमली वाले नबी दे प्यारे गुलामों इतना रिश्तेदार थी गे अपने अजीजों कारिब थी गे इन तशरीह दे अंदर वन्यू दा माल दुनिया दौलत भेणी बिरा रिश्तेदार दोस्ता बाप लेकिन मेरा करीम रब्बा अगर इतना प्यार करूं भेणी बिरावा कने वहदे क्या वल बंदा कामिल मोमिन थी सकदे। नबी दी जात ने फरमाया ना या रसूल अल्लाह वल क्या करूं हुण इना तू वहदे ता बागी कशे रही कह नहीं। आपने फरमाया ला युमिनु अहदुकुम हत्ता अकून अहब्ब इलैहि मिन नफ्सी। आप फरमाते ओ भेणी बिरा ता दूर दी गल है उमले तक बंदा ए मोमिन नहीं थी सकदा जब तक अपनी जान कने भी वध दे मैं मोहम्मद नाल प्यार न करे। बंदे दा ना मोम ईमान कामिल है ना नमाज कबूल है ना रोजा कबूल है ना हज कबूल है ना सदका खैरात कबूल है ना ईचा खू ना सदका खैरात ना गरीबों की हमदर्दी ना सखावत कबूल है। अगर इंसान बंदा ए मोमिन बंदा ए खुदा अगर नमाज कबूल करावना चाहते वल सब करे पहले नबी दी जात नाल प्यार। अगर रोजा कबूल करावना चाहते नबी दी जात नाल प्यार। अगर नबी अगर ज़कात उसन सदकात जितने नेक अमल हैं रब दी बारगाह के अंदर कबूल करावना चाहते सब करे पहले नबी दी जात नाल प्यार करना। जेड़ा बंदा नबी दी जात नाल प्यार करेंदे ता करीम रब दी बारगाह के अंदर वह बंदा बरगुजीदा थी वेंदे रब दी बारगाह दे विच ओ बंदा चुनिया होया थी वेंदे। हुण तुहाडी अपनी मर्जी है रब दे चुने हुए बंदे बनो तुहाडी मर्जी आम बनो तुहाडी मर्जी नबी दी मुहब्बत दा सबूत दे तुहाडी मर्जी ना दे ता तुहाडी मर्जी। लेकिन सजनो करीम रब है बेनियाज अलवेंदा ओ करीम रब है। अगर हबीब दी मुहम्मद मुस्तफा दी शान दे विच अलवामण ते आवे ता पत्थरां कने गबई दीवा चुड़े ने पत्थरां कने। अगर नबी दी जात दे हक दे अंदर गवही दीवावण किते मेरा करीम रब आवे ता वन्ने भी बेईमान सनीहा देवे दरख्त को ते करीम रब दरख्तां को कुव्वत देवे ताकत देवे दरख्त अपने आप को मुंडू कड़े हुए नबी दी गवाही दे सकदे। अगर ना दीवावण ते आवे तब बंदा जिक्र मुस्तफा च बैठा होवे ते वल वी सुभान अल्लाह दी ताकत करीम रब ना देवे समझी वल रब नाराज है। अल्लाह करीम दी जात ने फरमाए लकद कान लकुम फी रसूलिल्लाह उसवतुन हसना। जेड़े मुहम्मद मुस्तफा दी जात को अल्लाह करीम दी जात ने तुहाडे मेरे दरमियान भेजे साडे कोल भेजे नबी दी जात आए रब सुना फरमेंदे नबी दी जात ने जिंदगी गुजारी है उठे भी हैं बैठे भी हैं रीहे भी हैं खादा भी हैं पीता भी हैं तिजारत भी की ने इमाम उल्लंबिया दी जात को दुख भी आए तकलीफ भी आई है दुश्मना ने वार भी की। लेकिन उस वतुल हसना मेरे कमली वाले नबी दी जिंदगी तुहारी जात वास्ते एक अमली नमूना है। नबी दी जात अगर चाहवे ना दुआ दे हाथ चाहवे ना तो दुश्मन मुक बने ना अगर चाहवे ना तो मेरे पाक नबी दे नवासे वास्ते जन्नत दी चुखाने आ सकते हैं क्या नबी दी जात कि ना आ सकते हैं। अगर चाहवे ना कई कई पैवन जो ला दे त्रोपे ला ला दे टाकिया ला ला दे नबी दी जात ने जो कपड़े पातेन क्या इमाम हसन दे हुसैन वास्ते जन्नत जो जोड़े आ सकदे ते मुहम्मद मुस्तफा दी जात वास्ते ना आ सकदे हन। आखो रब सुना ऐलान फरमाइंदे उसवतुन हसना मेरे मुहम्मद मुस्तफा दी जिंदगी तुहाडे मेरे वास्ते अमली नमूना है। नबी दी जात ने दसे मेरी उम्मत मेरे गुलामो मेरे मनण वालो अगर दुख आवे तो मैं मुहम्मद दे दुख को याद कर गिना है अगर भुख आवे तो मैं मुहम्मद दी भुख को याद कर गिना है। उमर फरूक सिंह फरमेलन के नबी सिंह एक मरतबा सुते पे हन ते जे को पड़छा दे अपनी मेरी अपनी जुबान तुसे शायद उर्दू पंजाबी हो सो
پرچھا دن سمجھ آن دی ہو سی تدی آ دن تے نبی دی ذات جن آپ نے آرام فرمایا دا آپ اٹھے عمر فاروق سہی اپنی مہر نبوت دے کانڈ دے اتے ڈٹھا نبی دی ذات دے ایویں نشان پہ کھڑے ہن عمر سہی دے اکھاں وچوں نیر آ گئے لڑ پن عرض کیتی سونا چھوٹے چھوٹے لوگ ہیں او پلنگ تے بیٹا تو بغیر تے سمجھے کہ نہیں تواڈی ذات تواڈی شان ہوے نبیاں دے نبی اماماں دے امام کائنات تہاڈے پلڑے چ جو چاہو رزق تقسیم کرن والے تساں عطا کرن والے تساں لیکن تہاڈی ذات اتھاں کیوں محمد مصطفیٰ دی ذات نے اعلان فرمایا اے میرا عمر میں ہی تلی دے ٹھیکا میرا حصہ آخرت چے تے جے میرے منن والے حسن جڑے ای حالت دے اندر زندگی گزرے سن نا انہاں دا حصہ بھی آخرت چے اے دنیا کافراں واسطے بےماناں واسطے نبی دی ذات اعلان فرمیندن رب کریم دی ذات کو اے دنیا ابن عباس سیں امام جلال الدین سیوطی نقل فرمیندن تفسیر جلالین دے اندر آپ فرمیندن دنیا ایویں ایک دریا دے اندر انگل بوڑو نا انگل تے اتے کڈھو پانی کتنا آندے آکھو ایک قطرہ جرن آپ فرمیندن اے ایک قطرہ اگلے جہان دی مثل این چاکھو رب دی رحمت دی مثل اے دنیا صرف ایک قطرہ دی ممانے دی کوئی نہیں رب کریم دی بہرگاہ دے وچ سب تو گھٹیا چیز اے دنیا ہے جیڑی دنیا دولت دے پچھو تیری میری ذات وک گئی ہے تے بھج گئی ہے پتہ نہیں رکھا کہ کریں دے کیا پہ ہے نمازاں دی خبر نہیں رہی کہ دنیا دی دولت دے پچھو لیکن اللہ کریم دی ذات کو نہ اے دولت پسند ہے نہ پیسہ پسند ہے نہ تیرے میرے نبی دی ذات کو اے دنیا دولت پسند ہے اگر دولت چنگی ہوندی نبی دی ذات اپنے گھر پر رہنا لیکن نبی دی ذات نے اعلان فرمائے میرے غریب بھی آسن میرے اپنے بھی آسن میرے حکمدار بھی آسن لیکن جڑا انہوں کو بھوک ہو سی میں محمد دی بھوک کو یاد کریں جڑا انہوں کو پریشانی دے ٹینشن آوے میں محمد دے پریشانیاں کو یاد کرے سن جڑا انہوں لوگوں کو تکلیف ہوئے میں محمد دی تکلیف کو یاد کرے سن میں محمد اعلان کرے نا لوگو ذرا غور و فکر کرو سلام میں جو پہل کرے سو میں محمد دی سنت ہے اگر تہاری ذات جتی پاون پوے پہلے سجے پیرے چ ول کھبے چ میں محمد دی سنت ہے اگر تہاری ذات کھانا کھاون پئیے اپنے اگو کھاسو میں محمد دی سنت ہے پیٹ دا اپنا بھرے سو حقیقت وچ اللہ کریم دی بارگاہ دے وچ تو اجر ملسی اگر تہاری ذات وجہ دا ادب چ کیتے میں محمد دی سنت ہے چھوٹے تے شفقت کیتی اس میں محمد دی سنت ہے اگر یتیم دے سر دے ہاتھ چ رکھے میں محمد دی سنت ہے غریباں دی ہمدردی کیتی اس میں محمد دی سنت ہے اگر انسان نے پانچ ٹائم دی نماز ادا کیتی اے رب دا فرض وی ادا ہے میں محمد دی سنت ہے اگر انسان دا اخلاق اچھا ہے میں کریم محمد مصطفیٰ کی سنت ہے اگر انسان اگر دنیا دے وچ رحمت دے نال کئی لحاظ نال بھی اگر اپنے معیار کو اپنے وقار کو دنیا دے سامنے دکھ سکھ دے سامنے نال مل دے اگر وہ دکھ سکھ دنیا دا بنائے اپنی تکلیف کو نہیں دکھا اے میں محمد دی سنت ہے ایک سنت میں محمد دی زندہ کرن دے نال سب شہیداں دا ثواب میرے کریم یا رسول اللہ او تا اور شہید جڑا سو شہیداں دے برابر ایک شہید دا مقام ہے جے اللہ دی راہ تے اپنی جان بھی دے وے اپنا مال بھی دے وے لیکن سب کچھ دیوان دے باوجود دھرتی دے خون دا قطرہ زمین دے کھامن کرے پہلے اللہ کریم دی ذات اپنا دیدار الہی کروائے یا رسول اللہ اے بندہ ایک سنت ادا کیجیے مثلا کھانا آپ کھاتے تے کھاتا سجے ہاتھ نال کھانا آپ کھاتے تے کھانا اپنے بازو کھاتے پانی آپ پیتے تے ترائے سایا کٹ دے پیتے یا رسول اللہ اتنا اجر او ایک اپنی جان دے وے او کچھ واٹ گھٹ جڑا مکمل سو شہید دا ثواب ایک سنت محمد مصطفیٰ دی ذات نے فرمائے میرے کریم رب دی بارگاہ دے وچ او دی رحمت وسیع ہے ایک نہیں تو ایک ہزاراں میں محمد دا سنتا دا کر کریم رب دی رحمت وسیع تھی نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت
امام الانبیاء ذات مسجد نبوی شریف دے اندر جلوہ گھر ہن نماز عشاء دا ٹائم ہے جڑی آپاں پڑھی ہے رات دا وقت عشاء دی نماز تھئی ہے نماز پڑھی گئی ہے نماز تو بعد حضور دے غلام اپنے اپنے گھراں کو نبی دی ذات بھی اپنے گھراں کو آپ نے آرام فرماون دا ارادہ فرمائے اتنی دیر اگو محمد مصطفیٰ دے دروازے دی گھر دی کونڈی کھڑکی ہے ہن تا نبی نبیاں دے نبی امام دے امام لیکن کوئی چوکی دار کہنا ہے جے کو آپ فرمامن ہاں دروازے تے دیکھتا سہی کون ہے اج چار بگھے چار مرلے جن دی 50,000 تنخواہ تا نوکر رکھیں دے تے اپنے سکے پیو دی گال بھی نہیں سندا تیرے میرے نبی نے درس دے سبق کیا دیتے آپ بذات خود اٹھن بل تیری میری ذات تو ڈر لگ دے کونڈی دے اندروں دروازے دے اندروں چو دیواری دے اندروں کھڑ دے پوچھ دے کون امام الانبیاء دی ذات نے کونڈی کھولیے باہوں ہیں لبیک میں محمد حاضر ہاں کیا کہنا چاہنا جرن آئین نہ جتنے عاشق رسول کہنا ہا ابو بکر کہنا ہا عمر کہنا ہا عثمان کہنا ہا علی کہنا ہائی طلحہ کہنا ہائی لیکن ہائی کون ہائی بیمان یہودی آیا نبی دی ذات دا امتحان گنن کھڑا ہا نبی دی ذات نے فرمائے کیا دیں آدھے سونا آج میری ذات نے پنڈ کھا دیئے تے راج دکھا دیئے سکون نال کھا دیئے تے گٹکوں میرے ہاتھے چن تے یارہاں کھجاں حجاج لوگ موجود ہو سن مدینہ دی پینڈ دے اندر طاقت اتنی ہے کہ پینڈ گھٹ کھا دیئے بندے دا پیٹ فل تھی وے دے یارہاں پینڈو کھا دیں اے گٹکاں میرے ہاتھے چن زمین میں دسیں دا جا منتخب میں کریں دا تو ہاری ذات انہ گرہاوے چا کھجان جمواوے چا وڈیاں کرواوے چا پینڈ لواوے چا میکو کھواوے چا تے بل میں کلمہ پڑھ گئی انسان محبت نال اللہ چا سبحان اللہ تو حال دے میرے نبی غریباں دے حامی یتیماں دے والے اونچ دے نیچ دو فرق مٹاون والے نبی غریباں نال محبت کرن والے نبی میرے سجنوں میرے پاک نبی نے اینی فرمایا میرا غلام نہیں بلکہ جوانا رب میری ذات گھر دل سے لیکن امام الانبیاء دی ذات نے گھر نہیں گئی آپ نے فرمائے جل میں محمد دل نال جلدا ہوں امام الانبیاء دی ذات اگوں او یہودی پچھوں چل دے چل دے چل دے او یہودی او مقام دے زمین دے پہنچے میرے پاک نبی دی بارگاہ دے اندر عرض کریں دے سونے ایہاں زمین دے اندر گٹکو رہاؤ میرے پاک نبی دی ذات نے اپنے سونے سونے ید اللہ والے ہتھاں دے نال گٹکو رہائے سجنو او حد جنگا قسمہ خود رب ذل جلال قرآن چھ بیٹھا چیندے توجہ ہوئے دا قرآن دی مہر لوں چا رب سونا اعلان فرمے دن ید اللہ فوق ایدیہم رب سونا اعلان فرمے دن اے محمد اے تیرے ہاتھ نہیں بلکہ بظاہر تیرے حقیقت جو میں خود خدا دے میرے پاک نبی دی ذات نے اپنے آس مبارک دے نال سجنوں کھٹا کھٹے مٹی ہٹائیے مٹک پوریے مٹی بھلائیے یا ہاں گٹ کو پورے میرے پاک نبی دی ذات نے فرمائے او یہودیاں دیکھ گن یا ہاں گٹ کو پورے ہون آدے سویا ہون آوا کڑن کچی کڑن تیار ہو سی پھل کرن لگ سی
خوے سو کڈن او شاہان رسول فرمیندن اگر ایہا گال بھی عاشق دے سامنے ہویا حضور دے غلام دے سامنے ہویا او آنکھیاں سونے لجبان نبیا میری ذات بننا بھی نہیں چاہی کتھائی میری ذات موجود ہے پنڈوں اگواؤ کھجا بجا کرواؤ پنڈ میں کو کھواؤ حالانکہ سردی دا موسم ہے پنڈ دا ساون بدرا جو دیے لیکن او یہودیاں دے سونے میری ذات تو گھر میں دیے تواڈی ذات ہی گھر ونجے نماز پڑھن تو بعد میری ذات تہاڈے کول آزی بل میری ذات کو تسا گھن آوائے ای مقام دیوا ہے ول کھجا بھی دکھائے دے نال پھل بھی دکھائے تیرے دے میرے نبی دی ذات نے فرمایا اے جوانا ون میرے پاک نبی امام الانبیاء دی ذات جیندا ذکر اللہ کریم دی ذات نے قرآن مجید دے اندر فرمائے او غریباں دے ہم غریباں واسطے رحمت للعالمین بنا دے اللہ کریم دی ذات نے دنیا تے بھیجے جیندا ذکر اللہ کریم دی ذات نے قرآن مجید دے اندر فرمائے رب سنا فرمیندن وما یہودی اپنے گھر گے سم گے رضائی چکی سی سوڑ چکی سی سم گے رات دا کچھ حصہ گزرے رات دے کچھ حصے گزرن تو بعد سجڑوں میرے پاک نبی دے پیارے غلاموں کہیں آمن والے جوان نے او بندے دے او تو سوڑ چکی ہے سوڑ چک دے آدے اٹھ کیا پیا کرے نے اے محمد مصطفیٰ دی ذات نال کیڑی شرط نہیں ہے تے کو علم کہے نہیں سلیمان فارسی دا باغی نبی نے رہایا بھی ہے بڑا بھی کیا ہاتھ پھل بھی لگ گیا سلیمان فارسی ہوئی نبی نے باپ دے بدلے امیہ کافر بیمان نہیں کو دے دے چھوایا گا لیکن تے کو علم کہنی میرے پاک نبی دے پیارے غلاموں ذرا غور و فکر کرو یہودی آدے او جوانا میرے کمرے دا دروازہ بھی باندھے میری حویلی دا دروازہ بھی باندھے تو آمن والا کون ہے او آدے میں جن کہنی میں کوئی انسان کہنی میں کوئی فرشتہ کہنی میری ذات نا ابلیس دے عام مشہور میں کوئی شیطان آدے علماء حق فرمیدن سجنوں اگر نبی دی تعریف دے اندر کوئی ٹنگ اڑاوے ختم نبوت دے اندر کوئی ٹنگ اڑاوے آپ دی شان و شوکت دے اندر کوئی ٹنگ اڑاوے ہمیں جیڑا چپا ہوئے تے باویں جیڑا کپا ہوئے جیو جیان لباس بھی ہوئے لباس گناہ دیکھیں اے اصلی ہے شیطان جے کو نبی دی تعریف دے نبی دی شان جے کو نی پی پچدی آدے اٹھی جلدی کر ہن اٹھی بتی میں پکڑے نا بتی میں پکڑے نا اگو تو ٹر جل مقام دے بٹھو کاٹا نہ ہو سی بانس نہ وجسی بانسری شیطان نے بتی چاہتی ہے یہودی پیچھو ٹر پہ جتھاں گٹکو امام الانبیاء دی ذات نے رہایا ہن اتھو گٹکو پٹوا آئے خوش تے ودن بھائی مانا کو کیا پتا میرے پاک نبی دا شان کیا ہے دین دی شان جا رب فرماوے ورفانا لکا ذکرک انہوں کو کیا پتا گھٹیے بندے دی سوچ بھی گھٹیا ہلکے بندے دی سوچ بھی ہلکی آلہ بندے دی سوچ بھی آلہ اندہ میار بھی آلہ دینا مقدار بھی آلہ ہن گٹکو پٹی جگن گھر والے سمگے رات کچھ سا پل گزری
وال شیطان ہے آدھے اٹھ آکے ہن کیا کروں آکے اٹھی جلدی نال اپنے محلے دار کو آو رشتے دار کو آو سویرے سویرے آویں جڑن گٹ کو بنا ہوسن جڑن کھچی بنا ہوسی جڑن موڈ بنا ہوسی وال کھچا کہنا ہوسن نال پنڈو کہنا ہوسن وال سدی ذات نبی دی ذات کو کھنا سی وال جڑن آسن کئی شہنا ہوسی مسلمان دے گردنا جھکوے شرمشار دیزن اے لوگ مونچے دیزن جڑے واہ واہ بدے کرے دن لیکن او یہودی شخص اٹھے اپنے رشتے داراں کو دعوت دیتی اس دعوت دے اندر کتنے لوگ 240 یا 280 لوگ مختلف روایات دن جن اے لوگ ٹرن سویر تھئیے مسجد نبوی شریف دے باروں لوگ رکھ گن قطاراں بنا دے ہن علی بھی آیا ہو سی ابو بکر بھی آیا ہو سی عمر بھی آیا ہو سی نال عثمان بھی آیا ہو سی حضور دے دیگر غلام بھی آئے ہو سن آئے ہو سن دے آدے آچا اس نے اے بیمانہ داروز دا کم نے آدے رہوے دن حضور دے درد و خیرات دن دے دن دے رہوے دن لیکن میرے دے تیرے نبی دی ذات نے نماز پڑھائی ہے نماز پڑھا دے میرے پاک نبی دی ذات نے سلام پھیرے سلام دو بار دعا منگیے دعا دو بار حضور دے غلام بنجڑ بیگن اپنے گھر رکھو میرے باپ نبی دی بارگاہ دے اندر وہ رات والا یہودی آئے آدھے عرض کرنے سونے اوہو میں رات والا بندہ ہاں رات والا انسان لہذا ایویں کرو جلو والا میرا وعدہ ہاں کھچا دکھا لو دنال پنڈ بھی دکھا لو میرے پاک نبی نے فرمائے او میرا بلال جی لجپال یا رسول اللہ غلام حاضر او میرا ابو ہریرہ جی آقا لجپالا غلام حاضر آپ نے فرمائے میرے غلاماں کو روکو میرے غلاماں کو آکھو اج محمد مصطفیٰ دی ذات دا ناشتہ پنڈو نال کرے ہن حضور دے غلام بھی نال او یہودی لوگ 240 یا 280 او بھی نال آپ چلدے چلدے امام الانبیاء دی ذات ابو ابو یہودی لوگ پچھو پچھو چلدے چلدے او مقام دے ہیں جتا کنے کھچا رات دعا یہاں میں آمین تا کیا دے جن کھچا ہوئے جنہ کھڑے یارہ دے یارہ نال جوان نہیں تھی آن جوانی تو بعد نال پھل بھی لگا ہوا تو آرے دے میرے نبی نے فرمائے او یہودیا اے دے محمد دا وعدہ پورا اگا تیری اپنی مرضی ہے میرے پاک نبی دے پیارے غلاموں جرنے گل آئیے او یہودی اگا تر دے آدے ہو محمد مصطفیٰ یا محمد اے وعدہ پورا نہیں لہذا اے کھجی چڑواو میں کو کھواو میری ذات دا ذائقہ چیک کرے سی میری ذات دا مٹھاس چیک کرے سی میری ذات دی خوشبو چیک کرے سی میری ذات کھا دے دیکھ سی اے اوے پنڈ جی میں بن دی ساون چ ہوندی ہے اوے ہے یا کائنا خوشبو بھی ہے یا کائنا ذائقہ بھی ہے یا کائنا تو ہانے دے میرے نبی نے فرمایا او میرے غلاموں ابو ہریرہ تے بلال جی لجپال آپ نے فرمائے جلدی نال کھجاں تے چڑھو تے پنڈ چن آؤ پنڈ چنوئی جائیے میرے پاک نبی دی ذات نے فرمائے ابو بکر پنڈ ونڈاؤ یا رسول اللہ ونڈاونی کیویں ہے اپنے کنے شروع کرنی ہے یا پرایاں کرنے امام الانبیاء دی ذات نے رحمت للعالمین نبی نے فرمائے اے ابو بکر صدیق اپنے کنے نہیں منڈاونی بلکہ پرایاں کنے منڈاونی پنڈ ونڈینی پئی ہے نبی دی ذات نے فرمائے کھامنی کہیں نہیں جنن ساری ونڈی جی آپ نے فرمائے ہن بسم اللہ پڑھ دکھاؤ اپنے نے بسم اللہ پڑھیے پرایاں نے کیا بسم اللہ پڑھنی پئی
ہن پنڈ کھادی نے میرے پاک نبی دی ذات نے فرمائے ہن راضی ہیں ہر ایک انسان دی اپنے پرائے دی زبان دے وچوں ایہاں گال ہے پنڈ وڈی مزیدار ہے خوشبو بھی اوہیں ساون والا او زیکا بھی اوہیں ساون والا دیکھاں دے اندر دی رنگت دی خوشبو دے زیکا بھی اوہیں جی میں بھان دی پنڈ ہاں میرے پاک نبی نے فرمائے تیری مرضی عرض کریں دے سونیا مہربانی کرو ایک خیمی ضرور ہے ایک خیمی آپ نے فرمائے او کیڑی میرے پاک نبی دے پیارے غلامو او یہودیا دے سونیا ہر ایک کھچی دے اندر گٹک موجود ہوتی ہے کھچی دے اندر گٹک موجود ہوتی ہے لیکن ایک کھچی دے اندر گٹک گئے دی میرے پاک نبی دی ذات نے فرمائے او بےمانا جڑا پٹکے دے اندر ای چنڈ دے اندر گٹکو پتھی وتے اے گٹکو تیرے کول تے کھجا اُگ کھڑے کھجا جم کھڑے اج کرے دے سونیا جنڑ گٹک وی کہنا ہائی دے کھجی کیویں تیرے میرے نبی دی ذات نے جواب دتے سبحان اللہ تیرا میرے نبی فرمائے دے او یہودی بےمانا اللہ کریم دی ذات و بے نیاز ذات جڑا آدم علیہ السلام کو بغیر ابے دے بغیر اما تو جڑا کریم رب پیدا کر سکدے او کریم رب میں محمد دی شان واسطے کھچی بھی پیدا کر سکدے جڑا کریم رب بغیر اما دے بغیر ابے تو آدم علیہ السلام دی پس کھپی پسلی دے وچوں اما حوا کو پیدا کر سکدے او کریم رب میں محمد دی شان دے مقام واسطے اے بغیر ٹک تو کھچی بھی پیدا کر سکدے جڑا کریم رب عیسیٰ علیہ السلام کو بغیر ابے تو پیدا کر سکدے او کریم رب میں محمد دی شان واسطے بغیر ٹک تو اے کھچی بھی پیدا کر سکدے جڑا کریم رب صالح علیہ السلام دی اٹھنی کو پتھر دے وچوں پیدا کر سکدے او کریم رب میں محمد دی شان دے مقام واسطے بغیر گٹو دو کھجی بھی پیدا کر سکدے تو ہر دے میرے نبی نے فرمائے اللہ دا کلام اعلان پیا کریں دے توجہ ہوئے دا قرآن پڑھو چاہ کریم تا کریم ہے نا رب سنا اعلان فرمائے دل میں او شان دا مالک میری شان تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء ہر شان ہر مقام تے رب کریم دی ذات نے قرآن دے اندر قسم چار دن اے تعام کھجی ہے اللہ کریم دی ذات نے میرے وقت حامل مکھڑے دی قسم چار دی رب کریم دی ذات اعلان فرمے دے وقت حامل لیل اذا سجا ما ودعک ربک وما قلا جتھکنے میرے ولے کالا کالا زلفاں دے مہارا دی گل آندی ہے رب سنا فرمے دن واللیل اذا یغشا جتھا کنے میں محمد دے ہتھاں دی گل آندی ہے او کریم رب فرمے دن ید اللہ فوق ایدیہم اگر میں محمد دی ذات رات کو زیادہ تیر جاگا رب سنا قرآن جو فرماوے میرا جاگر بھی کریم رب کو پسند نہ آوے میرا کریم رب فرماوے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ رب سنا جن میں محمد دی مزمل دی چادر آوے تا قسم چاوے اگر میں محمد دے مقام دے شان دے کمبل دی گل آوے رب سنا فرماوے یا ایوہ المدثر قم فانذر میرے پا
اگر نبی دے شان تے مقام دی گل آوے ہر ہر ادا دی اندر رب کریم دی ذات قسم چاہے اگر عرب دے شہر دی اندر میرے دتے نبی دی ذات جلوہ گر ہوے کریم رب پوری کائنات دی قسم نیچے دا جڑی تھان دے اوتے نبی دے قدم لگن رب فرماوے لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد میرے پاک نبی دی شان بلند کرن والا تا خود خدا ہے سبحان اللہ تو میں جو کھٹاؤں اپنی کالی قبر دے اپنی دنیا و آخرت خراب میرے پاک نبی دی ذات نے فرمائے بےمانا جڑا کریم رب بغیر اما تو بغیر ابے کو ابے دو آدم کو پیدا کر سکتے تو کریم رب دے گو اے کیا چیز ہے جڑا کریم رب بغیر ستونا تو آسمانا کو کھڑا کر سکتے اور میری ذات واسطے ہو کیا کچھ نہیں کر سکتا اور میرا رب او بے نیاز پہ مصر تے بے مثال ذات ہے جڑی دھرتی کو پانی دے اوپر ٹکا سکتے اور کریم رب رب پہ کعبہ دی قسمے میری شان واسطے دھرتی بھی میں نبی واسطے بنیے آسمان بھی میں نبی دی ذات واسطے بنیے اے باپ آدم کرے گھنتے قیامت جتنی قوم آسی اے شان میں محمد دی گاسی میں نبی دے صدقے دا کائنات بنیے اے دھرتی پانی دے ہوتے ہیں کریم رب پانی کو اگ دے ہوتے ٹھیکے اگ کرے بس تلے پانی ہے رب کعبہ دی قسمے جڑا کریم رب اگ دے پانی کو اوتے تلے رکھ دے نہ پانی بجھے گی اگ کو نہ مٹی کو لڑھے دے پانی جڑا کریم رب اتنا کچھ کر سکتے میں محمد دی ذات واسطے کیا کچھ نہیں کر سکتا اے زمین پانی دے ہے پانی اگ دے ہے ول اگ ول پانی دے ہے اے تے تائے خانے نہ بندے وینن تلے وینن پہ جڑا کریم رب اے سب کچھ آدن نا اے چند تے سورج زمین و آسمان اے سب کچھ محمد دے واسطے دا بنے نبی دے صدقے دا بنے تے کو میں کو عزت دے معیار دے وقار ملے تے نبی دے صدقے دا ملے لیکن سجڑوں میرے عزیزو نبی دی ذات نال محبت کرو ود چڑھ دے کرو ہک دوجے کنے ہمت لا دے کرو اتنا کرو کہ اپنی جان کنے بھی ود دے نبی دی ذات نال محبت کرو اے ایمان کامل تاہے جنہ نبی دی ذات نال محبت ہے غلامی رسول میں موت بھی قبول ہے جو ہو نہ عشق مصطفیٰ تو زندگی فضول ہے اے نعرہ آسان نہیں غلامی رسول میں موت بھی قبول ہے موت دا قبول تھئی یہ پانچ ٹائم دی نماز قبول نہیں تھئی موت قبول تھئی یہ آکھنا جو عام کلام ہے عام گالے آکھنا جو زبان جو آکھ دو کیا تھی دے موت جوان نے قبول کیتی ہے چہرے دے سنت رسول سجاونا قبول نہیں کیتی موت قبول کریں دے بابے دی خدمت کرنا قبول نہیں کریں گا موت قبول کریں دے انسان چھوٹے دے شفقت کرنا قبول نہیں کریں گا موت قبول کریں دے بندہ خدا لیکن دوجا دا حق چھوڑنا قبول نہیں کریں گا لیکن موت قبول کریں دے بندہ خدا رب کعبہ دی قسمیں دو نمبری دکانہ دے اندر کرنا اے بندہ نہیں چھوڑے گا اگر دکان دے دیکھو دا لکھا کھڑے واللہ خیر الرازقین رب کعبہ دی قسمیں ماہر قرآن سودا دو نمبر اگر ہسپتالا دے وچ ونجو اگو لکھا کھڑے ویدا مرد تو فو یشفی اباد القران اندر ونجو ہر ایک دوائی دو نمبر لیکن رب کعبہ دی قسم ذرا غور و فکر کرو ساری زبان دے ذکر رسول ہے یا اللہ دا کلام ہے لیکن ساری اندر دی بوف دے کینے دے نال بھری بھری دے کٹے ہوئے پن لیکن رب کعبہ دی قسم جب تک تیرا میرا اندر صاف کائنا تھی رب کریم دی ذات تیرے میرے عمل قبول کہنا کرے سی نبی دے غلام دی پہچان عمل نال کہنی نبی دی ذات دی نبی دے غلام دی پہچان نماز نال کہنی قرآن نال کہنی زکات صدقات خیرات نال کہنی نبی دے غلام دی پہچان کتاب نال نماز رب دا حکم
ہوئے لیکن اے انسان دی محبت رب کریم دی ذات اعلان فرمائے دین اگر میرے محمد دے غلام دی پہچان کرنی ہوئے والوں دے ہمسایا کنے پوچھو گے بندہ کینے نماز نکھالے دی تھی سکدی ہے روزہ نکھالے دا تھی سکدے صدقہ خیرات نکھالے دا تھی سکدے لیکن حضور دے غلام دا پیمانہ غریبا نال ہمدردی ہے اپنے حق کو ہمسایا نال ہمدردی ہے جن دے اتے ہمسائے خوش کہنی ہوں تو رب بھی خوش کہنی نبی دی ذات دے غلام آخری گال تقریر ختم اگر ٹرپوں میں نانا گردنا جھک وے جان گردن صرف نہ جھک دی اکھا ہی جھک وے جان تیری میری ذات اکھا جھکیں دیے جا کہیں جا تا گھن میں دیے کاروبار واسطے کشے سودا صرف گھنن واسطے تیری میری ذات دو نمبری کریں دیے حضور دے غلام پہلے پیسے پیش کریں دے ہن ول محمد مصطفیٰ دی بارگاہ دے وچ غلامی ایو کچھ دسیں دیے نبی دی بارگاہ دے اندر غلام آیا آدھے عرض کریں دے سونا ایک چھوٹی جی میکوں حدیث سنا ہوا حدیث سارے ہی وجہ ہوں جن کوئی چھوٹی کہنی میرے پاک نبی دی ذات نے فرمایا اگر پوچھنا چاہنے ویسے تا جامع ہونن الفاظ بھی جامع ہونن حدیث بھی وڈی ہوندی ہے لیکن کرن دے اندر آسانی میرے پاک نبی دی ذات نے فرمایا سن اگر تیری ذات چاہندی ہے کہ میرے اوپر رب خوش دیوے تے جنت بھی دے وے بل تو کیا کر دسترخوان بچھا دے پہلے کھانا بے دے برتن چ پا بعد چ اپنے چ پا کریم رب خوش بھی تھی دے جنت بھی دے چھوڑے دے یا رسول اللہ ای کنے آسان آپ نے فرمایا ہاں ہاں ای کنے بھی آسان ہے اگر کہیں مسافر نال اجنبی نال جان والے نال غیر جان والے نال مسافر کرے تیرے چہرے تے کیا ہوے سختی ہوے نانا تیرے چہرے تے مسکراہٹ ہوے خوشحالی ہوے اون بندے کو جو ملے پتہ لگے کہ میں بندے کو ملا لیکن مسکرا دے سلام کرنا مسافہ کرنا تیرا کام ہے اے عمل کریم رب دی بارگاہ دے اندر مقبول دے قبول اتنا ہے کریم رب راضی بھی کی پوندے نال جنت بھی عطا کر چھوڑیں دے نیت دا فرق ہے کم ہک کے سوا اجر ڈوئے رستے دے قلعہ مارے سے ہک دنیت پٹن دیے بے دنیت مارن دیے کم ہک کے کریم رب پٹن والے کو بھی ثواب دیں دے تیرے مارن والے کو بھی ثواب دیں دے ہن اکسو گال سمجھ نہیں آندی رستے دے قلعہ مارن دا گناہ ہے کہیں کو تھوڑا دھکا لگ سکدے لیکن اندھی نیت اے ہے کہ یارو میری ذات قلعہ بھی مرے گی متن کوئی مسافر آوے رہی آوے راہگیر آوے سواری دے ہوئے نماز تا وقت تھیوے لیکن بندے کوئی سواری جو ہوئے نال کوئی آس پاس کوئی سے طرف تا کہنی نا لیکن ای قلعے دے نال سواری بہتے نماز ادا کرے سکون دے نال لیکن اللہ کریم دی ذات نے ای عمل دے ہوتے بڑی خوش دے راضی تھئیے بیا بندائے ہوں قلعے کو پاک چھوڑیے پچھڑ والے نے پچھے کون تا مارے ہی نیت نال تو کیوں پٹی میں نہیں او آتے یارو اے ہے رستہ کوئی انسان بزرگ آ سکتے بجڑا آ سکتے جوان آ سکتے اندھیرے کو آ سکتے طریقے کو آ سکتے نیند آ سکتے ذہن کئی پاسے بھی ہوئے لیکن آمنا اوڈا کم میں کلا جو رستے دے متن آتے ڈھائے پوے میری نیت ای بستے پچھ چھوڑن کریم رب ای عمل دے بھی راضی ہے سلن نیت چنگی رکھ سوال اچھا کرے سے رب کریم دی ذات اجر دے شا کہیں کو شرم شاری دی خاطر سوال کرے سے کریم رب تے کو صدا دے شا اگر اچھے عمل کرنا چاہنے پہلے ایک کوٹھڑی اچھی کار وال رب راضی ہے دعائے کہ رب لم یزل تو علی میری حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرماوے کوشش کرے سو در آپ سنن ضرور کامیابی اور کامرانی عطا فرمیسی بقیہ زندگی قرآن و حدیث دے مطابق گزارن دی توفیق بخشے اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے کہ تو حاکوی دے میں کو بھی پانچ گانا بجماعت نماز ادا کرن دی توفیق بخشے وما علینا الا البلاغ المبین